الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما چھوٹے بڑے سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ پڑھو پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور بنور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین حال دل کے سکا سنائے آپ کے ہوتے ہوئے ایسا سارے نے سونے لجپال پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے سونے پیارے آقا نو اپنا دل دا حال سنانا الحمدللہ او لجپال نے سارے دل دا حال سن کے سانو اپنی بارگاہ دے وچوں خیرات دے دینی ہے جنوں جنوں میرے نبی دی خیرات مل گئی او دا ایتھے بھی بیڑا پار ہے قبر بھی پار ہے روز معاشر بھی بیڑا پار ہو جائے حال دل سرکار نو سنانا تے آخری جملہ میرے نال مل کے پڑھیا جی پہلا جملہ میں پڑھا گا دوسرا میں نہ پڑھا جی تاکہ سب دی حاضری ہو جائے حال دل کے سکھو سنائے آپ کے حال دل کے سکھو حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے کون ہے الطاف اپنا حال دل کس سے کہیں ہم کہاں سرکار جائے آپ کے ہوتے ہوئے اسی میں شاہ صاحب آنگے چلا رہی حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائے آپ کے ہوتے ہوئے اللہ تعالیٰ دی مکسرم دو سنات و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مشتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے بے شمار درود و سلام دے نورانے پیش کرنے تو بعد میرے نہایت ہی قابل قدر واجب الاحترام دوستوں بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادران گرامی قدر
بلا تمید میں گفتگو کا آغاز کریں انشاءاللہ تھوڑے دیر تو بعد شاہ صاحب تشریف لین گے اس تو پہلے انشاءاللہ قمر چرائی صاحب دی نعت رسول مقبول ہوئے گی تے شاہ صاحب دا بیان کر کے دعا کر کے انشاءاللہ اپاں گھراں نوں چلا جاواں گے. آپ باب نوں پتہ ہے کہ اج دی محفل پاک جڑی ہے محمد ڈاکٹر یاسر صاحب انہوں نے اپنے والد محترم دی روح نوں ایسال ثواب واسطے اج دی محفل دا اہتمام کیتا تے میں دعا دینا چاہنا آپ باب دے نال دعا لے کے اس گل نوں انہاں دے والدین دی روح نوں ایسال ثواب دا سبب بنانا چاہنا کہ اللہ سب دا مل بیٹھنا حاضر ہونا اللہ اپنی پاک بات میں قبول ہو جائے. برادران گرامی قدر سورہ قدر دی پہلی آیا کریمہ پڑھی ہے توجہ کیجئے گا. بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناہ فی لیلۃ القدر. فرمایا بے شک ہم نے قرآن کو قدر والی رات میں نازل کیا. سبحان اللہ. برادر اکرامی قدر راتاں ساریاں اودیاں قدر والیاں نے لیکن اس رات دا ذکر کیوں اینا خاص کیتا کہ رات برادر اکرامی قدر وہ بھی قدر والی ہے جس رات زمین نو پیدا کیتا, وہ بھی رات قدر والی ہے جس رات آسمان نو بنایا, وہ بھی رات قدر والی ہے جس رات حضرت آدم علیہ السلام نو بنایا, 1,24,000 کم و پیش پیغمبر بنائے. برادر گرامی قدر وہ ساریاں راتاں قدر والیاں نے لیکن رکھو قرآن میرے سر تے جس رات قرآن آیا وہ رات بھی قدر والی ہے لیکن او دے نالوں زیادہ فضیلت والی وہ رات ہی جس رات صاحب قرآن آیا. سبحان اللہ. قرآن آیا جاگدے پے ہو تے گل میری توجہ نال سننی ہے میرے نال ماشاءاللہ. ہاں جی اللہ تعالیٰ تاڑے اس سنن دے اندر ذوق دے اندر اللہ مزید برکتہ رحمت عطا ضرور فرمائے. برادر گرامی قدر وہ رات جس رات میرے نبی علیہ السلام اس کائنات دے اندر اپنی ماں دے پیٹ چوں باہر آئے وہ رات ساریاں راتاں نالوں افضل رات ہے. تے میرا نبی جس رات برادر گرامی قدر مکہ مکرمہ دے اندر آیا وہ رات بڑی افضل. میرا نبی جس رات مدینہ منورہ آیا میرا نبی وہ رات بڑی افضل آئی ہے. برادر گرامی قدر رکھو قرآن میرے سر تے یہ راتاں عظمتاں ساریاں بڑیاں شانہ رفت والیاں نے. اللہ دی عزت دی قسمیں اج میرا نبی گنبد خضرا دے اندر بہ کے جڑیاں اج راتاں دن راتاں بسر ہوندیاں پیاں نے یہ راتاں بھی بڑی شان والیاں نے. برادر گرامی قدر قرآن دی عظمت دے بارے ایک دو گل آپ باب نو سنم جانی. بچے بیٹھے ہو سکتا میں پہلے اور گفتگو کردا لیکن اے بچے دا ماحول ویکھ کے نا تے میں سوچیا کہ تھوڑا جا پیغام دے دواں. برادر گرامی قدر تورات زبور انجیل یہ بھی رب دے کتاب ہے, یہ رب دیاں کتاباں نے جی لیکن اتنی شان تے عظمت رفت تورات زبور دی انجیل دی نہیں جنی سونے قرآن دی. سبحان اللہ. سونے قرآن پاک دی برادر گرامی کو سنو آؤ میں تانوں سمجھانا چاہنا. میرے نبی علیہ السلام دی پاک بارگاہ تے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی صحابی رسول ہے دوسرا مسلمانہ دا خلیفہ ہے. برادر گرامی قدر میرے آقا علیہ السلام دے سامنے بیٹھ کے نہ تے تورات پڑھنی شروع کی تھی تے میرے آقا جلال چاہ گئے. فرمایا عمر, ابو بکر کہہ رہے نے عمر تیری ماں روے. آخیا کی ہویا؟ فرمایا تو دیکھدا نہیں پیا کہ سرکار دا چہرہ متغیر ہو گیا, سرکار دا چہرہ لال پیلا ہو گیا. عرض کیتی لاجپالا میں کوئی غلط گل کیتی ہے؟ فرمایا قرآن دے ہوندیاں بھی تسی تورات پڑھ دے پئے ہو. سبحان اللہ. قرآن دے ہوندیاں بھی تورات پڑھ دے پئے ہو, میں محمد دے ہوندیاں بھی تورات پڑھ دے پئے ہو. فرمایا تورات چ شک نہیں, اے دے فرمایا اے دے آن چ لیان چ شک نہیں لیکن فرمایا گل اے وے کہ جدوں قرآن تاڈے کول ہوے نا تے پھر تورات دا حکم نہیں قرآن دا حکم ہے. فرمایا گل اے وے کہ اے میرے صحابہ اج حضرت موسیٰ تے یا عیسیٰ فرمایا جناب موسیٰ بھی ہوندے تے فرمایا اج انہاں دی بھی میں محمد دے پیروی کیتے جان سی چھٹنی. سبحان اللہ. اج برادر گرامی قدر انہاں دی فرمایا کہ اے گل سن کے میری فرمایا پیروی کردیاں ہی انہاں دی فرمایا گل بننی سن. فرمایا اج اگر او اپنی تورات لے کے ٹر دے اپنا عقیدہ تے اپنا مذہب لے کے چل دے اج فرمایا او دا بھی گزارا نہیں, انہاں دا بھی گزارا تا دی ہونا سی جو سونا قرآن پڑھ دے. انہاں دا بھی گزارا ہونا سونا قرآن پڑھ دے. یہ تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے نبی علیہ السلام نے فرمایا میرا قرآن فرمایا ساریاں کتاباں دا سردار ہے. جنیاں کتاباں تورات زبور انجیل صحیفے آئے نے فرمایا میرا قرآن ساریاں کتاباں دا سردار ہے تے میں محمد ساری کائنات دا سردار ہے. میں اللہ دا نبی فرمایا سارے نبیاں دا یعنی تو فرما چھڑیا کائنات. پھر برادر گرامی قدر اے دے اندر سارے رسول نبی انبیاء اولیاء اور برادر گرامی قدر یہ سارے جنی بھی مخلوقات آ جاندی ہے. یہ بلکہ میں نہیں کہنا چاہنا میرے نبی فرمایا ہے میں جناب آدم دا پتر ہے, میں جناب آدم دا پتر ہاں لیکن فرمایا اللہ نے مینوں جناب آدم تے بھی سربراہی عطا فرمائی. اللہ تعالیٰ نے جناب آدم تے بھی سربراہی عطا فرمائی ہے. برادر گرامی قدر یہ میرے آقا علیہ السلام دا یہ سونا قرآن میرے نبی علیہ السلام دے سینہ عطف تے ادا نزول ہویا. آؤ میں قرآن پڑھا تساں مل کے محبت نال سبحان اللہ. میں انشاءاللہ جنہ کو ماشاءاللہ اپنی محبت دے مطابق چلا رہا سن
ٹھیک ہے تے انہاں کہ انشاءاللہ سے بنا سون دے بول سکدے ہیں۔ مقصود ہے میرا تانوں پیغام دینا، دعوت دینا۔ اللہ تعالیٰ او دے علم و عمل چ برکتاں فرمائے، رزق چ برکتاں فرمائے، اللہ تعالی سمجھے برکتاں فرمائے، محبت لا کو سبحان اللہ دے اپا بڑی سبحان اللہ. سارے نے ماشاءاللہ پڑھنا تسی میرے نال اپنا میں جو شعر پڑھاں گا تسی میرے نال شعر پڑھنا انشاءاللہ دیکھیا جائے الحمدللہ اسی شاہ صاحب دے ہاں تو پہلے اے محفل انشاءاللہ مدینہ بنا دواں گے، مدینہ انشاءاللہ محفل پاک بن جائے گی۔ محبت لا کو سبحان اللہ رب دا قرآن خالق کائنات نے ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من کل امر سلام۔ فرمایا بے شک اساں قرآن نو قدر والی رات دے اندر نازل کیتا ہے۔ میں عرض کیتی اے میرے اللہ قدر والی رات کیڑی ہے؟ فرمایا قدر والی او رات ہے جڑی 1000 مہینیاں نالوں افضل رات ہے، جڑی 1000 مہینیاں نالوں افضل رات ہے۔ اس رات دے اندر فرمایا میرا قرآن جڑا ہے لوح محفوظ تو فرمایا آسمان دنیا تے آ گیا ہے۔ تو رات آئی ہے تے ایکو دفعہ زبور آئی ہے تے ایکو دفعہ انجیل آئی ہے تے ایکو دفعہ حضرت جناب والا صحیفے آئے نے تے ایکو دفعہ، لیکن قرآن ایکو دفعہ نہیں آیا۔ لوح محفوظ تو جناب والا آسمان دنیا تے ایکو دفعہ آ گیا ہے، یک بار کی آ گیا ہے۔ میں عرض کیتی ہے میرے اللہ کدی جناب والا سورت فاتحہ، کدی سورت بقرہ، کدی آل عمران، اے میرے اللہ انہاں سورتاں دا بعد نزول تے بعد نزول کیوں کردا رہا وا؟ یک بار کی قرآن نہیں دے چھڑیا مکے دے اندر؟ فرمایا تینوں پتہ نہیں تورات زبور تے انجیل انہاں نبیاں دی طبیعت تے فرمایا انہاں نبیاں دی محبت دے اندر او دا نزول فرمایا ہے۔ اے میرے مولا اس قرآن دے اندر تیرے نبی دی محبت نہیں، اس قرآن دے اندر تیرے نبی دا پیار نہیں۔ فرمایا او کتاباں اپنی مرضی دے نال دتیاں نے، جدو چاہیا جناب والا تورات دے چھڈی، انجیل دے چھڈی، زبور دے چھڈی ہے۔ مولا اے دے اندر تیری رضا نہیں، فرمایا اے دے اندر میری رضا دے نال میرے سونے مصطفیٰ دی رضا ہے۔ فرمایا میری رضا دے نال فرمایا میرے سونے مصطفیٰ دی رضا ہے۔ اس واسطے تے اعلیٰ حضرت صاحب فرماندے نے خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد، خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد۔ ساری کائنات چاہتی ہے رب دی رضا۔ میں چاہنا قبلہ صاحب محترم صاحب حضرت صاحب جناب والا ہر بندہ رب دی رضا چاہتا ہے۔ رب ساری کائنات دا ہو کہ مصطفیٰ دی رضا چاہتا ہے۔ کیوں نہ آکھا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ غوثیہ، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب محمد قمر چرائی صاحب ساری محفل دی زینت بنے اہلا و سہلا آیا نصف بسم اللہ جی بیٹا تشریف رکھو۔ برادر گرامی قدر میں عرض کر رہا سا کہ اللہ رب العالمین نے برادر گرامی قدر اللہ تعالیٰ فرمایا کہ میں اپنے نبی دی رضا چاہنا ہوں۔ اس وقت چھوٹے بچے بیٹھے ہو، بڑے بیٹھے ہو، یقین کیجئے گا جڑا سلوک اسی اللہ دے قرآن نال کیتا نہ آجے، اگر اسا اے سلوک اپنی ماں نہ کیتا ہوندا، پیو نہ کیتا ہوندا تو سانو گھروں باہر کر دے۔ قرآن انہاں طاقت دے اندر بند پیا، سفر بھی گزریا، ربیع الاول بھی گزریا، ربیع الثانی، جماعتی الاول، جماعتی الثانی، رجب شعبان، 11 ماہ گزر جاندے نے، لیکن برادر گرامی قدر اسا قرآن نو ہاتھ نہیں ڈالے۔ اللہ دی عزت دی قسم قرآن دی قدر پوچھنا چاہنا تے میرے نبی دے صحابہ نو پوچھ، سبحان اللہ. قرآن دی قدر پوچھنا چاہنا تے مفسر قرآن نو پوچھ کہ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی فرماندے نے قرآن ایک دلہن ہے، تو فرمایا دلہن دا کونڈ کوئی چکدا جڑا دا محرم ہوئے،
جنہیں فرمایا او دے حق مار دیتا ہوئے جنہیں او دا خامد ہوئے تو فرمایا اگر قرآن کو لینا چاہتے ہو نا تو فرمایا اپنا دل پاک تے صاف کریا جے اللہ قرآن دی برکت تاڑے دلان دے نزول فرما دے ایک قرآن اینی شفا والا کہ برادر گرامی قدر اج اساں ڈاکٹر صاحب دے گھر بیٹھے ہیں یقیناً انہاں دی میڈیسن چ کوئی برادر گرامی قدر کمی نہیں انہاں دے ٹھیکے لان چ کمی نہیں لیکن رب کعبہ دی قسم ساری کائنات دیاں میڈیاں سانا ایک سائڈ تے کر لا قرآن دی شفا ایک پاسے کر لا انہاں سارے دی شفا دے اندر کمی ہو سکتی ہے انہاں دے چیک کرن دے اندر ٹیکا لان دے اندر میڈیسن چ کوئی فرق ہو سکتا ہے نہ قرآن دی آیت چ فرق ہو سکتا ہے نہ قرآن دی آیات چ فرق ہو سکتا ہے برادر گرامی قدر آؤ میں دسنا چاہنا کدی ایک وقت ہوندا سن کہ ماں باپ اپنے بچیاں نو قرآن کس انداز نال پڑھاندے سن اج تے برادر گرامی قدر سکولاں تے کالجاں تے یونیورسٹیاں دی طرف ماں دی فکر ہے کہ بچہ میرا میٹرک جی ٹھیک ہے جی کل سے پہلی دفعہ قرآن پاک پڑھ گیا ہن کی کریے کوئی گل نہیں ایک ٹائم آ جاوے گا اللہ دی عزت دی قسم پہلے لوگ جڑے زمانے دے اندر معاشرے دے اندر کامیاب تھے نا انہوں نے قرآن نو عزت دتی سن قرآن نو عزت دتی سن برادر گرامی قدر قرآن انہوں نے عزت عطا فرمائی برادر گرامی قدر اللہ تعالیٰ نے انہوں نے عزت عطا فرمائی تے قرآن نال جنہ دا پیار ہو گیا برادر گرامی قدر اللہ دی عزت دی قسم کہ جنہ دا قرآن نال پیار ہو گیا سبحان اللہ اللہ دی عزت دی قسم ہے اللہ نے ایتھے بھی بیڑا پار پار قبر چ بھی بیڑا پار ہو جائے گا روزے معاشرے میں بیڑا پار ہو جائے گا سبحان اللہ ولیاں دے امام دا ذکر سناواں نام حضرت با یزید بستامی علیہ رحمہ چھوٹی عمر ہے پیو فوت ہو گیا تے ماں جڑی ہے کبرا قاری صاحب دے کول لے کے آ گئی جے ہماری ساری ماواں بہناں میرے کول آ گئی نے کوئی دوست احباب آ گئے قاری صاحب اینو پڑھاؤ بسم اللہ لو جی حضرت با یزید بستامی علیہ رحمہ چھوٹی عمر ہے کہ آپ نے قاری صاحب نے قرآن پڑھیا ہے اور قاری صاحب نے کی قرآن پڑھایا انہوں نے کی پڑھیا میری محمد آپ سبحان اللہ وجل سنا ماشاءاللہ میرا آواز تعالی زیادہ ہو گئی ہے ان کے کہہ سبحان اللہ قاری صاحب نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ فرمایا بسم اللہ پڑھ حضرت با یزید بستامی نے بسم اللہ پڑھی ہے سورۃ فاتحہ پڑھی ہے سورہ بقرہ پڑھی ہے آل عمران پڑھی ہے پڑھدے غالباً آپ نے 16 سپارے سنائے نے یا 14 سپارے سنائے نے حضرت با یزید بستامی نے قرآن سنایا ہے مسجد دا قاری صاحب حیران ہویا ہے پریشان ہویا ہے ہاتھ جوڑ کے کہتا پترا عمر تیری تھوڑی ہے عمر تیری چھوٹی ہے جب قرآن پڑھتا پہ آواں کتھوں قرآن سکھایا واں آکھیا قبلہ میں قاری صاحب سے قرآن نہیں پڑھیا مسجد امام دے کول قرآن نہیں پڑھیا مولانا صاحب دے کول قرآن نہیں پڑھیا فرمایا میری ماں نو سپارے چند یاد سا میری ماں فرمایا چند سپاریاں دی حافظہ سنا تو میری ماں دل دے سن قرآن لوری دے کے میری ماں فرمایا گھر دے نظارے دے سن قرآن اور پڑھ کے میری ماں نے سلایا ہے قرآن پڑھ کے میری ماں نے جگایا ہے قرآن پڑھ کے ماں کو سن سن کے 16 یاد ہو گئے 14 رہ گئے نے تساں پڑھا 16 رہ گئے نے قبلہ تساں پڑھا دو استاد حیران ہویا ہے حضرت با یزید بستامی قرآن بڑا سونا پڑھتا ہے پھر جدو ماں جان لگی ہے کہ ماں نے استاد محترم نے آکھیا میرے بچے نو جنی دیر تک قرآن مکمل یاد نہ ہو جاوے اینو چھٹی نہ دوی جنی دیر تک اے عالم دین نہ بن جاوے اینو چھٹی نہ دوی استاد نے ماں نال وعدہ کر لیا ہے ٹھیک جی وعدہ کر لیا ہے تاکہ بچہ ادو آوے گا جدو حافظ قرآن بن جاوے گا عالم دین بن جاوے گا حضرت با یزید بستامی راتی بھی قرآن پڑھ دینے صبح بھی قرآن پڑھ دینے ایک وقت آگا ہے قرآن سارے دا سارا یاد کر قرآن جناب والا سارے دا سارا یاد کر لینے قرآن سارے دا سارا پڑھ لینے پھر واری آ جاتی ہے دس نظام جی کر دیا پہلا سال گزریا دوسرا سال گزریا تیسرا سال آتا ہے پھر آپ ایک کونے دے اندر ساروں کتاب روتے پہنے استاد محترم کو لایا ہے آپ کہتا ہے با یزید خیر کیوں روندہ پہ آئے فرمایا ماں دی یاد آ گئی ہے کئی دہاڑے ہو گئے نے ماں نو نہیں دیکھیا
حج لوگ ماں نو گالی دے کے بھی اپنے آپ نو عالم دین کہلا دینے باپ نو گالی دے کے بھی اپنے آپ نو نمازی کہلا دینے ماں باپ نو گالا کڑوا کے اپنے آپ نو عالم دین کہلا دینے رب کعبہ دی قسمیں عالم دین ہوئے مفسر ہوئے مدقق ہوئے جے ماں باپ دا تابع دار نہیں تے پاویں صحابی رسول ہوئے اس زمانے دی خاک دے برابر نہیں جے ہو سکتا برادران گرامی قدر وہ پاوے جنہ مرضی قرآن پڑھے تفسیرہ پڑھے جنہ مرضی مناظرے کرے جنہ مرضی مبلغ اسلام کہلاوے لیکن اگر ماں باپ دا نام فرمانے تو نمازاں روزے حج زکاتاں ہودیاں قبول ہے اکھیا ماں دیا ہدا گئی ہے فرمایا جانا چاہنا وا اکھیا جی ماں دا دیدار کرنا چاہنا وا استاد فرماندے نے بیٹا پورے ہفتے دا سبق جڑا ہے پورے ہفتے دا سبق جڑا ہے ایک دہاڑی دے اندر یاد کرا صبح سبق سنا دوی میں تینوں چھٹی دے دواں گا نماز عشاء پڑھ کے حضرت باجد مصابی نے ایویں کتاب نو کھولیا ہے کھول کے اکھاں دے اندر آنسو آ جاندے نے رو کے آکھیا اے مولا اج میں سبق اپنے واسطے یاد نہیں کردا پیا ماں دے دیدار واسطے یاد کردا پیا وا ماں دے دیدار واسطے یاد کردا پیا وا دل کردا ہے میں ماں دا دیدار کراں دل کردا ہے میں ماں دا دیدار کراں تے لہذا مولا مینوں سبق جلدی یاد کرا دے حضرت باجد مصابی فرما دے نے پہلے میں ساری رات پڑھدا سا مینوں سبق یاد نہیں سی ہوندا ہفتے دا سبق میں ایک دہاڑی دے اندر یاد کرنے آئے آپ فرما دے صبح دی نماز فجر پڑھی ہے پڑھ کے میں جدوں کلاس دے اندر گیا وا میں اکھاں دے اندر اکھاں استاد دے پا رہا وا لیکن استاد اکھاں تھلے کر لیندا ہے میں اکھاں پا جایا لیکن اکھاں استاد تھلے کر لیندا ہے اس عالم دے اندر تے میں آکھیا حضرت صاحب میں سبق سناواں استاد فرما دے نا بیٹا تیری باری آئے گی تے پھر سناویں آپ فرما دے سارے دا سبق سن لیا میں پھر ہاتھ جوڑے نے آکھیا قبلہ سبق میں سناواں فرمایا تیری باری آئے گی تے سبق سنا لویں ایسی گل ہوئی ہے حضرت باجد مصابی کھڑے ہو گئے نے ادب نال کھڑے ہو کے سر جھکا کے کہندے نے قبلہ تساں میرا وعدہ کیتا سا کہ ہفتے دا سبق جڑا ہے ایک دہاڑی دے اندر سنا دویں میں تینوں اجازت دے دواں گا فرمایا رب کعبہ دی قسم ہے جنہ سبق تسی ہفتے دے اندر پڑھاندے سو میں ہن تھوڑے وقت سنا دواں گا فرمایا سنا دواں گا اجازت دے دواں آپ نے سبق سنایا پورے ہفتے دا استاد حیران میں ہن چھٹی دیواں یا نہ دیواں آپ نے زبان کی سن وعدہ کیتا سن چھٹی مل جاندی ہے جدوں چھٹی مل گئی ہے آپ روندے قربانے اپنی ماں دے دروازے تے آئے نے آ کے دروازہ کھٹکھٹایا ہے اندر ضعیف العمر ماں نکلدی ہے کہندی ہے من دکل باب کون ہے دروازے تے آون والا رو کے آکھیا اما اما یزید آیا وا اما دروازہ کھولنا اما میں تیرا دیدار کروں تیرا پتر با یزید آیا ماں نے آکھیا نا پترا میرا وعدہ سن جدوں عالم دین بنے گا تیرا دیدار کراں گا آکھیا اما دیدار تے کرا دے میں چلے جانا وا فرمایا نا پترا تو واپس چلے جا حضرت باجد مصابی روندے روندے واپس آئے نے استاد نے پوچھ لیا ہے قبلہ ماں نال ملاقات ہوئی ہے فرمایا نا جی نا ماں نال ملاقات نہیں ہوئی ماں نے دیدار نہیں کرایا ماں کہندی ہے عالم دین بنے گا حافظ قرآن بنے گا پھر میں تیرا دیدار کراں گا ہن جدوں وقت آیا ہے حضرت باجد مصابی حافظ قرآن بھی بن گئے نے عالم دین بھی بن گئے نے دستار بندی ہوندی پئی ہے حضرت باجد مصابی دی اکھاں دے اندر آنسو آ جاندے نے اج سارے دے پیو آئے نے کسے دا بھائی آیا ہے کسے دا چاچا آیا ہے کسے دا ماما آیا ہے کسے دا تایا آیا ہے اج تے میرا بھی کوئی نہیں جڑا میرے دستار بندی تے آ جاتا اج میرا پیو بھی کوئی نہیں جڑا میری دستار بندی تے آ جاتا ایویں استاد نے بابا پھرا کے فرمایا او بھائی علی پریشان نہ ہو تیرا بھائی نہیں تے کی ہویا تیرا پیو نہیں آیا تے کی ہویا اور ایک سامنے کونے دے اندر تیری ماں پردہ کر کے آج تیری دستار بندی میں خواص آئی ہے سامنے تکڑا تن پتہ لگے ماں کونے چھپا کے حجاب اوڑھ کے آج تیری دستار بندی میں خواص آئی
ماں پتر گلا کر دے محبت بڑھیا گھر آئے تے آکے تھوڑی دیر کھانا مانے تیار کیتا تے باجزید رحمت اللہ تعالی نے کھانا کھاتا کھانے تو بعد آکھیا ماں تیری میں خدمت کرتا ہوں اماں رب دی بھی میں عبادت کردا تے گل اے وے کہ اماں اگر تم منو اپنا حق معاف کر دے تے میں خدا نو پا لواں لو پیارے 40 سال تک ایک نہیں دو نہیں 40 سال تک حضرت باجی مسامی جنگلاں دے اندر بوٹیاں کھا کے گھاس کھا کے پتہ نہیں کیڑی کیڑی رب دیاں نعمتاں درختاں دے پتے کھا کے 40 سال گزارے پر رب ملیا نہیں کہ ماں باہر چھڈ کے آپ چلے گئے سن بے ادبی نہیں وہاں کوئی اجازت لے کے پھر آپ گئے سن 40 سال تو بعد آپ واپس آئے تو دل سے خیال کیا کہ اگر ماں ٹر گئی ہے تو فاتحہ پڑھ دوں گا 40 سال تو بعد آپ فرماتے ہیں میں آ کے دروازہ کھٹکھٹایا تو میری ماں نے اوویں آواز دیتی جی میں 40 سال پہلے دیتی ہوتی فرمایا آواز دیتی میں دروازہ کھٹکھٹایا تو ماں کہہ دی ہے باجزید آ گیا ماں نے سینے لگایا تو کہنے لگی ہاں رب نو پا لیا ہی آکھیا ماں نہیں لو جی ماں نے اینی گل پوچھی رب مل گیا ہی آکھیا ماں نہیں ملیا اس عالم دے اندر برادر گرامی قدر ماں نے نا ہمیں اسمان والا منہ کر کے آکھیا مولا میرا پتر جو مانگدا ہے انہوں عطا فرما دے جو مانگدا ہے ماں دیاں دعاواں بیڑا پار دے دیا این کہ مالکا جو مانگدا ہے دے دے حضرت باجی مستعمی رحمت اللہ فرما دے نے کہ اینی گل ہوئی ہے رب کعبہ دی قسم کھڑا سا ماں دے قدماں تے اللہ دے عرش تک میں ساری مخلوق نو اینو کہنا مقام حضور مقام حضوری دے اندر جو تسی رب دے کول مانگ لو او رب تانوں عطا فرما دے آپ فرما دے نے اللہ نے منو جنت دکھا چھوڑی پتہ نہیں کیڑی کیڑی نعمتاں ماں دے قدماں چ بیٹھ کے پیارے ہو ماں نے اس بچے دا لگاؤ قرآن پاک نال ہاں جی لگایا ماں نے اونوں عالم دین حافظ قرآن بنایا تے اس بچے نے بچہ دے گرامی قدر بڑا ہو کے ولیاں دا امام بنیا ہاں جی امام بن کے تین منو دسیا کہ میں اس کائنات دے اندر عزت پائی ہے تیناں وجہ تو پائی ہے ایک قرآن دی وجہ تو دوسری ماں دی خدمت دی وجہ تو تیسری سونے محمد نال پیار کرن دی وجہ تیناں برادر گرامی قدر نسبتاں دی وجہ تو حضرت باجی مستعمی رحمت اللہ تعالی علیہ نے برادر گرامی قدر عزت پائی میں اسے جملے کے اپنے اس کا اختتام کرنا چاہنا دعا کرنا چاہنا اللہ تعالیٰ سارے والدین کی خدمت سے کرنے توفیق عطا فرمائے انہاں بڑیاں دا حیا چھوٹیاں دا اللہ قدر کرنے توفیق عطا فرمائے ایک حدیث پاک سن لو بڑی ذمہ داری میں سنانا چاہنا میرے نبی علیہ السلام نے فرمایا کہ جنہیں بندے نے کوئی حاجت ہوگی بڑی پیاری حدیث پاک سنو تیرا ایمان تعالیٰ ہو جائے گا یقیناً محترم اس حدیث دے جملے میں نہیں آنا اگر میں اس سے عمل کر لوں تو مینوں بھی اللہ میرا بیڑا پار کر دے کتاب المشکات کے اندر اس اندر بھی روایت موجود ہے شعب الایمان کے اندر امام بہقی نے نقل فرمایا حدیث پاک کے الفاظ بیان ہوئے بڑی خوبصورت حدیث پاک کہ میرے نبی فرماتے ہیں جڑے بندے نو کوئی حاجت ہوے توجہ کیجئے کھان دی حاجت پین دی حاجت کپڑے دی حاجت جُتی دی حاجت چادر دی حاجت کوئی حاجت ہو گئی تو میرے نبی فرمایا خود سامنے کو بندہ آ گیا لیکن انہیں اپنی حاجت بندے دے سامنے ذکر نہیں کی توجہ کیجئے گا بھوک دی حاجت ہے کہ گھر چلا گیا لیکن بھوک دا ذکر لے کے صاحب نہیں کیتا پانی دی حاجت ہے پانی پین دا آپ نے ذکر نہ کیتا کپڑے دی حاجت ہے لیکن کپڑے دے بارے بول کے نہیں دسیا جُتی دی حاجت ہے جُتی دے بارے بول کے نہیں دسیا میرے نبی فرمایا حاجت ہون دے باوجود لوکاں دے اگے انہیں اپنی حاجت پیش نہ کیتی دسی نہ فرمایا جدو خاموشی اختیار کر لوے گا اللہ 1 سال تک انہوں رزق حلال عطا فرماوے 1 سال تک ایمان نہ دس آج سانو کنیاں حاجتاں اٹھدے آج تاجی کوئی نہ کوئی حاجت سامنے آج تاجی کوئی نہ کوئی حاجت جی سفر تے جانے تاجی کوئی نہ کوئی حاجت سفر تو واپس آئیے تو تاجی کوئی نہ کوئی حاجت جے اگر اساں اپنی حاجت کسی کے پیش نہ کریے صبر کریے صبر کا مظاہرہ کریے میرے نبی فرمایا 1 سال تک رزق حلال 1 سال تک رزق حلال رب کعبہ دی قسم سال تے بہت بڑا ہے جنہوں رزق حلال آج کل وقت دے اندر 1 گھنٹہ مجسم آ جائے اللہ کو دے روح اندر تازگی پیدا فرما دیتا ہے رزق حلال
روح پاک صاف کرنے کا ایک بہت بڑا ذریعہ جے آندھے نا اولیاء اللہ دی روح بڑیاں پاک سانی دل بڑے پور آئے سانی جلے انہوں نے کھاتا نہیں سی علامہ اقبال رحمۃ اللہ تعالی بارے کسی پڑھیا آپ دے والد محترم کی غالب ڈیوٹی کر دے ہوندے سن انہوں نے پیسے کسی تنخواہ جڑی سی کوئی سود زمرے چ آندھی تھوڑی بہت علامہ اقبال دی ماں نے گھر بکری پال کے دودھ بچے نو پلایا استاد پیارے بچے نو دودھ پلایا پھر وہ وقت آیا کہ علامہ اقبال رحمۃ اللہ تعالی مشرق دے بھی شاعر ہوئے تو مغرب دے بھی شاعر ہوئے سارے مشرق شاعر اسی مغرب دے سارے مانتے ہیں پیارے ایک اولاد دا والدین دی تربیت جڑی ہے نا میں کل بھی غالباً پرسوں بچیاں نو نماز پڑھا کے ایک تصویر دکھائی تے میں کہ بعد دفعہ والدین نے بچے پالے ہوندے ایک ہوندا بچے نو پالنا ایک ہوندا تربیت کرنا کہ پالنا برادر جنوری بچے پالنا دیکھیا نہیں تسی نال دودھ پلا چھوڑیا نال چارہ بچے نو اے ہوندا پالنا تربیت کرنا اے ہوندا ہے کہ بچے نو انہاں دسیا ہوندا پتر بازار چ جا کے بولی تے پتہ لگے چنگے ماں باپ دی اولاد استاد دے سامنے اپنے بڑے بھائی دے سامنے اپنے رشتہ دار دے سامنے اپنے پیر دے سامنے بولی تے پتہ لگے چنگے خاندان دا پالا جنہوں نے پالیا ہوئے نا برادر گرامی قدر کفر چھوٹے بڑے دی تمیز نہیں کرتے پالنا چلنا دا بھی کام ہوتا ہے انہوں نے کی کیتا کہ بلا اینج بندہ قرآن پڑھتا پیا چھوٹا بچہ ہے اینج قرآن پڑھتا پیا تے اے دے کانڈ والے کانڈ کر کے او دا چھوٹا بچہ خود قرآن پڑھ سبحان اللہ مسجد دا سکون ہے موبائل میرے جیب میں مسجد دا سکون ہے اینج منہ کر کے باپ قرآن پڑھ رہے آدم صاحب اینج بچہ منہ تھلے چکا کے چھوٹا قرآن پڑھتا پیا اتنے لکھے آئے کہ تربیت بدستی ہے کہ بچہ پالے آئے یا ماں باپ نے تربیت کیتی ہے جلیو تو سب مر جانا ٹوٹ جانا سب نے صدا کوئی نہیں جگہ تے رہندا ٹھیک ہے تے پیاریو اپنے بچے نے تربیت کریا کرو انہاں دسیا کرو بیٹا اے قرآن سکول دی کتاب ہے ہاں جی اج کو تی سکول دا بستہ پورا مگر پایا ہاں جی یقین جانو میں بچے وینا انہاں بچے دا وزن نہیں جنہ ساڈا کتاباں دا وزن پا چھوڑیا کتاب کاپی دا پا چھوڑیا لیکن یار کوئی اسلامیہ دی کتاب بھی ہوندی نا قرآن بھی تو ہوندہ نا انہوں 10 بچے کہ بیٹا جدو تیرا سکول قرآن پاک اسلامیات اپنے ہوئے نا بیٹا انہوں وضو کر کے پڑھے اللہ دی عزت دی قسم اسا دے اج قرآن فقط ایک مثال اسلام دا بہانا پیو مر گیا ماں مر گیا جا کے قرآن پاک پڑھ لو جی قاری صاحب نو بلا لو حضرت صاحب نو بلا لو جی ختم پاک پڑھو جی کیوں جی پیو مر گیا یقین جان ماں کو دے ہدیا قرآن پڑھ سے سنا اللہ دی عزت دی قسم اللہ ماں باپ دی بھی عمر چ برکتاں فرما دے گا تیری عمر چ برکتاں فرما دے گا او میں ایک شعر پڑھ کے میں قبلہ قمر چلائی صاحب دے حوالے کرا تے شاہ صاحب نے تشریف لائے انہاں دی ناد دے دوران شاہ صاحب آ جا 9:30 دا ٹائم ہونا ماشاءاللہ تے گھنٹہ سوا گھنٹہ بیان کریں گے تے 11:45 تک انہاں دا ٹائم ہو جانا تے میں دعا دینا چاہنا محفل دے اندر بیٹھے سارے دوست بزرگ نوجوان قرآن پڑھیا کرو قرآن دی جڑی ہے نا یہ تاثیر اپنے دلاں چ بٹھا کے صحیح قرآن پڑھیا کرو نماز پڑھیا کرو والدین دی خدمت کریا کرو ٹوٹ جانا سب نے ٹوٹ جانا لیکن کم سے کم قبر چ جاویں تو پتہ لگے نا پیچھے چنگے ماں باپ دی اولاد ہے جی اپنا بے نمازی بن کے شراب پی کے سود دا کاروبار کر کے زنا دا کر کے ماں باپ نو بدنامی دا دبا نہ لوا قرآن پڑھ قرآن پاک دی تلاوت کر قرآن پاک دی تلاوت تے عمل کریا کر علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ دا ایک شعر پڑھ کے آپ باپ دے کول اجازت جانا علامہ اقبال رحمۃ اللہ فرماندے نے تو رنگی چھوڑ کرم مانگ ہو جاؤ تو رنگی چھوڑ کر کرم ہو جاؤ سراسر موم ہو یا سنگ ہو جاؤ سراسر موم ہو یا سنگ ہو جاؤ یہ علامہ اقبال رحمۃ اللہ تعالی تین میرے پیغام دے گیا ہے کہ اگر ایسے کچھ ہے جماعت کی ریاست نام اگر ایسے کچھ ہے جماعت کی ریاست نام مجھے ہے حکم عذاب لا الہ الا اللہ پڑھو گے میں کتنا کمر صاحب کے حوالے کر دینا چاہ رہا ہوں لیکن میں نہ بولو مجھے ہے حکم عذاب لا الہ الا اللہ خودی ہے دل فساد
تعالیٰ میری آپ باپ دی حاضری قبول منظور فرمائے تے ہن محبت بڑا نعرہ لاؤ کہ میں قمر چرائی صاحب دے حوالے کراں تے